اپنے ارادے جو کوئی تھی چاہتے جی اچھیاں گلاں اپنے دل چ رکھ لو اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وصحاب سيدنا ومولانا محمد الہ العالمین ساڈی عاجزی حاضری میلاد مصطفیٰ دی محفل ذکر رسول نعت کرنی باز کرنی دوست و احباب دا آنا جانا بیٹھنا اٹھنا محفل نو سماعت کرنا تمام طرز و ثواب نبی پاک دی بارگاہ ہدیۃ تحفۃ پیش کیتا قبولیت دا شرف عطا فرما نبی پاک دے وسیلے جمیلے دے نال تمام جمی انبیاء علیہ السلام دی بارگاہ پیش کیتا قبول و منظور فرما بالخصوص حضرت علی کرم اللہ وجہ الکریم دی بارگاہ حضرت بی بی فاطمہ زہرا علیہ السلام دی بارگاہ حضرت امام حسنین کریمین دی بارگاہ تمام شہیدان کربلا دی بارگاہ 12 امام دی بارگاہ اور تمام صحابہ دی بارگاہ جتابہ جتبہ تابعین دی بارگاہ تمام علائنا اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون والیاں دی بارگاہ پیش کیتا قبول و منظور فرما الہ العالمین تمام تر محفوظ اسباب نبی پاک دے وسیلے جمیلے دے نال بالخصوص حضور سرکار غوث پاک عبدالقادر جیلانی گیلانی الحسنی والحسینی دی بارگاہ ہدیۃ تحفۃ پیش کیتا قبولیت و شرف عطا فرما اور بالخصوص میرے حضور قبلہ عالم حضرت پیر سید محمد چراغ علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ المعروف حضور قبلہ عالم اور انہوں دا پورا خاندان جڑا اگے چلا گیا مولا پاک انہوں دی بارگاہ پیش کیتا قبول و منظور فرما الہ العالمین اس محفل پاک دا ثواب جو کچھ بھی مولا پاک اسی پڑھیا سنیا سنایا تمام طرح دا ثواب نبی پاک دے وسیلے جمیلے دے نال جتنے بھی حاضرین محفل چ موجود نے انہاں دے عزیز و اقارب جڑے اگے چلے گئے مولا پاک انہاں سارے دی روح پر فتون و صالح ثواب عطا فرما انہاں دی مغفرت فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما درجات وچ بلندی فرما انہاں دی قبراں نو نور نال منور فرما قبراں دے اندر زیارت محبوب فرما مولا پاک تو رحیم تو کریم تو رازق خالق مالک معبود و الہ تیری ہی عبادت کرتے ہیں ایاک نعبد و ایاک نستعین مولا پاک تیری عبادت کرتے ہیں تیرے کولوں مدد منگتے ہیں تیرے محبوب پاک دا ذکر کر کے تیری بارگاہ وچ ہاتھ اٹھا کے بیٹھے ساڈیاں دعاواں نو مستجاب بنا مولا پاک تو رحیم تو کریم ہے تینو تیری رحیمی دا واسطہ تینو تیری کریمی دا واسطہ تیرے محبوب پاک دا واسطہ او دے چہرہ وجہ اللہ دا واسطہ مکھڑا و دعا دا واسطہ واللہ زلفاں دا واسطہ علم نشر سینے دا واسطہ مولا کریم آمد رسول دا واسطہ نزول قرآن دا واسطہ ورود حدیث دا واسطہ مولا پاک جتنے بھی اس محفل کے موجود نے جتوں تک میری آواز جا رہی مولا پاک تمام دے گھراں وچ اپنی خاص رحمت نازل فرما ذہنی جسمانی پریشانیاں ظاہری باطنی بیماریاں دور فرما مولا پاک تمام دی جاناں چ مالاں چ ایماناں چ اولاداں چ عمراں چ رزقاں چ دینی دنیاوی امورات چ خیر و برکت عطا فرما الہ العالمین تمام مومنین مومنات مسلمین مسلمات سب نو صراط مستقیم دا رستہ عطا فرما نیکیاں کرن دی توفیق بدیاں تو بچن دی توفیق عطا فرما نبی پاک نال محبت نبی پاک دے قرابت داراں نال محبت عطا فرما مولا پاک رحم فرما کرم فرما فضل فرما بغیر حساب فرما الہی عاقبت محمود گرداں بلائے بود را نابود گرداں وکیلاں حاسداں مردود کرداں پریشان ہر لاکھ جنود کرداں بے حرمت خاندان شاہ مردہ جمی مشکلہ انسان کرنا الہی بحق بنی فاطمہ کے برقول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی بر قبول منو دست و دامان آل رسول اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر صلی اللہ علیہ حبیبہ محمد وعلیہ وصحاب اجمعین کیڑے جی گجر